السلام علیکم ساریاں دوستاں بھراواں نوں، امید ہے کہ سارے بھرا ٹھیک ہون گے۔ میں اج اپنے بھراواں نوں اک قصہ سنا رہیا تے اس قصے نوں جناب تساں اینڈ تک سننا ہے۔ جناب، اوہ قصہ اس طرح دا ہے۔ اک بندے دے سن چار پتر۔ اوہنے اس طرح کیتا، چارے پتر اکٹھے کر لئے۔ اوہنے آکھیا، پتر، میں نا اک وصیہ لکھیا اے تے جدوں میں مرنا نا، اس توں بعد تساں وصیہ جیہڑا نا ویکھ لینا۔ اوہناں آکھیا، جی ٹھیک ہے۔ لو جی، اوہ نا، اوہ جناب اللہ نوں پیارے ہو جاندے نیں تے اوہناں جناب وصیہ آکھیا، یار کڈھو ہاں، کی لکھیا اتے؟ کی؟ وصیہ ویکھیے ہاں بھائی، کیہو جیہا۔ اچھا۔ اوہ جناب جیہڑا نا، اوہناں ویکھیا تے اوہناں آکھیا کہ بھائی تن پتر جیہڑے نا، اوہ صحیح نیں تے چوتھا جیہڑا نا اوہ حرام دا ہے۔ اچھا۔ اوہ جناب آپس وچ نا لڑن لگ پئے۔ ہاں۔ اس بھائی دی جائیداد وی واہوا سی، 1 اکھ لگائی تھا، میں لینا، اک میں لینا۔ اوہناں کو وصیہ ویکھ کے نا جناب اوہ آپس وچ لڑن لگ پئے۔ ہاں۔ اوہناں آکھیا حصے بندے نیں تن تے ابا آکھ گیا چوتھا حرام دا ہے۔ اچھا۔ اوہ جناب اوہناں آکھیا ایہدا فیصلہ نا کوئی فلانے پنڈ چودھری ہے، اوہدے کولوں کرنے آں۔ اچھا۔ اوہ جناب پچھدے گچھدے نا، اوہ فلانے پنڈ اپڑ جاندے نیں۔ اچھا۔ اوتھے جا کے نا اک بچی اوہناں نوں ٹکردی، اوہناں نوں پچھدے نیں، پتر، ایتھے نا فلانے ناں دا چودھری ہے۔ ایہہ اوہ تے چودھری انھا ہو گیا اے۔ ایہہ انھا ہو گیا اے۔ اچھا۔ تے اچھا، چلو، فیر اگاں جاندے نیں کوئی تھوڑا جیہا، کوئی اک لبھ جاندی ہے بی بی۔ اوہناں نوں پچھدے نیں کہ فلانے ناں دا چودھری ہے۔ تے اوہ چودھری فوت ہو گئے آ۔ اوہناں آکھیا، اوہ کڑی آہندی سی انھا ہو گیا، ایہہ بی بی آہندی ہے فوت ہو گیا۔ اوہناں آکھیا، کوئی نہ کوئی ماجرا تے ہونا ہی ہے۔ اوہناں جناب فیر نہ مڑے، پچھدے گچھدے جناب اوہناں حویلی اپڑ جاندے نیں، چودھری صاحب حقہ لا کے منجی تے بیٹھے۔ اچھا۔ ہاں، چودھری صاحب، اسیں جدوں پنڈ آئے آں، اک کڑی نوں پچھیا، اوہنے آکھیا کہ چودھری صاحب انھے ہو گئے نیں۔ تے اک بی بی نوں پچھیا وے، اوہنے آکھیا کہ اوہ فوت ہو گئے نیں، کی گل ہے؟ چودھری صاحب آہندے نیں کہ اوہ جیہڑی تہانوں کڑی ٹکری سی نا، اوہ کڑی سی میری۔ اوہدا میں ویاہ نہیں کیتا۔ اچھا۔ اوہ ہو گئی ہے جوان تے اوہ صحیح گل آہندی ہے کہ پیو ساڈا انھا ہو گیا۔ ہاں۔ تے اوہ جیہڑی بی بی سی نا، اوہ سی میری جنانی۔ تے اوہ یعنی کہ میں اوہنوں خرچہ نہیں ساں دیندا۔ اوہدے اخراجات پورے نہیں ساں کردا، اوہدے حقوق پورے نہیں ساں کردا۔ اوہ وی گل صحیح آہندی ہے کہ بھائی چودھری مر گئے آ۔ ہاں، میرے واسطے تے مر ہی گئے آ نا، مینوں کوئی نہیں دیندا۔ ہاں، تے اوہنے آکھیا کہ ہاں بھائی دسو تسیں کیہڑے کم آئے ہو؟ ہاں۔ اوہنے آکھیا، چودھری صاحب، گل ایہہ وے۔ ساڈا پیو مرن توں پہلاں آکھ گیا کہ تہاڈے واسطے نا میں کہنا وصیہ لکھیا۔ اچھا۔ تے ایہہ تساں ویکھ لینا وے تے تن جیہڑے نا حلال دے نیں تے اک حرام دا۔ ہاں۔ ایہہ تساں دسنا ساڈے چواں چوں حرام دا کیہڑا۔ اچھا۔ اوہناں آکھیا، اچھا، ایہہ گل ہے؟ ایہناں آکھیا، ایہہ تے گل ہی کوئی نہیں۔ اوہنے جناب اس طرح کیتا، اوہنے نا اک مٹی دی نا ڈھیری جیہی بنائی۔ ہاں۔ مٹی دی اوہنے جناب ڈھیری جیہی بنائی تے چار رسیاں اوہنوں پھڑائیاں۔ اوہنے آکھیا، اوہ پچھاں ٹر کے جیہڑی میں رسی کھچاں گا نا، تے اوہ میرے کول آ جائے۔ اوہناں آکھیا، جی ٹھیک ہے۔ اوہ جناب اک نے رسی کھچی تے اوہ جناب آ گیا کول۔ ہاں۔ اوہنے آکھیا، اپنے پیو دی قبر تے نا پنج جتیاں مار، تینوں میں حصہ لے دینا۔ اچھا۔ اوہنے آکھیا، چودھری صاحب، کیہو جیہی تسیں گل پئے کردے ہو؟ مینوں نہیں چاہیدا ایندا حصہ۔ میں نہیں ماردا۔ اوہنے آکھیا، چل ٹھیک ہے، توں جا سکدا، پراں ہو جا۔ فیر اوہنے دوجی رسی کھچی۔ اچھا۔ اوہنے آکھیا کہ بھائی گل ایہہ کہ اپنے پیو دی قبر تے مار پنج جتیاں تے تینوں میں حصہ دوانا۔ اوہ آکھن لگا، نہیں چودھری صاحب، میرے کول، میں ایہہ کم نہیں کر سکدا، نہیں لبھدا نہ لبھے۔ جاندا حصہ پیا جائے، میں ایہہ کم نہیں کر سکدا۔ اوہناں آکھیا، اچھا۔ اوہنے آکھیا، توں وی پراں سائیڈ تے ہو جا۔ اچھا۔ جدوں اوہناں تیسرا منگوایا نا، رسی کھچ کے، اوہنے وی ایہی گل چا کیتی۔ اوہنے آکھیا، نہیں چودھری صاحب، میں وی ایہہ کم نہیں کر سکدا، مینوں وی حصہ لبھدا، نہیں لبھدا، کوئی گل نہیں۔ جدوں اوہناں چوتھے دی رسی کھچی نا، تے ہاں بھائی، توں اپنے ابے دی قبر تے مار پنج جتیاں، میں تینوں حصہ دوا دیاں۔ اوہنے آکھیا، چودھری صاحب، گل ہی کوئی نہیں۔ تسیں پنج آہندے ہو، میں 10 مارنا۔ اچھا۔ اوہنے آکھیا کہ لے ہاں، ایہہ چوتھا حرام دا نکل آیا جی۔ ہیں؟ ایہہ دسو کوئی ایہدے کوئی بہت بنیا، کوئی بندہ لبھن لگیا۔ ہاں۔ تے جناب، ایہہ اوہناں نے اک وصیت لکھی سی۔ ہاں۔ تے جناب، جے ایہہ یعنی تن حلال دے تے اک حرام دا نکل آیا، ہیں؟ تن حلال دے، اک حرام دا نکل آیا۔ اوہ جو لڑ لڑ کے مر چلے۔ ہاں، ہاں۔ اوہ آکھے توں حرام دا، اوہ آکھے توں حرام دا۔ ہاں۔ ٹھیک اے۔ اوہ فیر چودھری تک گل گئی، چودھری سیانا سی۔ ہاں، اوہنے یعنی کھچ کسباں نوں پتہ لگ جاندا۔ ہاں، اوہ جناب کسباں نوں پتہ لگ جاندا۔ تناں نے فیر نہ ماریاں قبر دے جتیاں تے چوتھا لبھ گیا حرام دا۔ ہاں۔ اوہنے آکھیا جی، چلو جی، پھڑ لو اپنا راہ۔ پھڑ لو اپنا اپنا راہ۔ تے چلو بھائی، تسیں جا کے تنے جائیداد سانبھو۔ تے چل بھائی، توں جا کے نا کتیاں دے کچھے سی جا کے۔ ہیں؟ تے جے جناب جے مزہ آیا اس ویڈیو نوں، ایہنوں لائک کریا جے۔ تے اور انشاءاللہ تہانوں فیر ملاں گے۔ تے سبسکرائب کریا جے، مہربانی، شکریہ، السلام علیکم۔ ہاں۔